السلام علیکم جی۔ اج اسیں آئے آں جی اک واری فیر کرامت علی نیازی، چک نمبر 158 کھکھاں، اوہناں دے زرعی فارم ہاؤس تے۔ اج اسیں تہانوں جیہڑی اگے ویڈیو دے وچ کنک دکھائی سی نا، 8 کلو بی ایہناں نے پٹڑیاں تے چکیا سی اک کھیت دے وچ، تے ہن ماشاءاللہ اوس کنک نے چھٹے جیہڑے آ نا، سارے کڈھ لئے آ، تے اوہ تہانوں اسیں دکھاؤن لگے آں۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، جدوں کنک گاہی اودوں وی تہانوں اوہدی ایوریج وی دساں گے، ویڈیو بنا کے انشاءاللہ، تے دساں گے، وزن وی دساں گے، ساری صورتحال دساں گے۔ تے آہ بھا جی صاحب وی ساڈے کول ای کھڑے آ، تے آہ نگاہ مارو جی کنک نوں، ماشاءاللہ کڈا سوہنا پلاٹ آ، دکھاؤ جی۔ ایہہ جیہڑا نا جی اک اک کھیل دے وچ ماشاءاللہ ایہہ ہزاراں دے حساب نال اک اک کھیل دے وچ چھٹا جیہڑا اوہ تیار ہو گیا۔ اک اک بوٹے چوں 100-100 چھٹا جیہڑا، 100-100 ٹنر بنیا ہویا اللہ دے فضل نال۔ آہ دیکھ لو، آہ سامنے آہ پٹڑیاں تے چھٹیاں دا شمار ای کوئی نہیں ہیگا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بہت سوہنی لگدی آ جی، دیکھن نوں وی پھب رہی آ پوری ماشاءاللہ۔ بڑی زبردست آ جی ماشاءاللہ کنک خان صاحب دی، اللہ دی ذات برکت پاوے۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، گہائی دے وقت دوبارہ ویڈیو بنا کے بھراواں نوں پیش کراں گے جی۔ شامی ایدھر نوں ماردا، آہ پٹڑیاں ایداں دکھا۔ آہ لے، ایداں پٹڑیاں دکھا لو۔ آہ اک اک پٹڑی دے اُتے چھٹے آ جی۔ تے جے چھٹے the size دیکھیے، چھٹے the size درمیانہ وا، لیکن ایہدے چ آہ جیہڑیاں کنڈیاں وا، ایہہ 30-30، 32-32 کنڈیاں اک اک چھٹے دے وچ موجود آ جی۔ ہاں جی، ہاں جی۔ انشاءاللہ تعالیٰ ایہہ اگر تن دانے وی ہوئے تے اللہ دے فضل نال 80-90، 80-90 چھٹے دانے اک اک چھٹے دے وچوں جیہڑا حاصل ہون گے انشاءاللہ تعالیٰ۔